مشکات پڑھن لگا، مشکات المصابیح پڑھن لگا۔ حضرت علی فرماتے ہیں قال کنتم مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں سرکار دینا اذا طلع ابو بکر و عمر، سامنے حضرت صدیق اکبر عتیق و اطہر، سیدنا صدیق اکبر آئے، حضرت عمر آئے، ابو بکر دا بازو حضرت عمر دے بازو، ابو بکر دا ہاتھ حضرت عمر دے ہاتھ میں، اے شان و شوکت دے نار آئے۔ اذا طلع ابو بکر و عمر، ابو بکر دی عمر سامنے آئے۔ میرے کریم فرمایا علی بیگ سامنے کون ہے؟ عرض کی تھی سونا ابو بکر دی عمر آئے۔ حضور فرماتے ہیں ہادان سیدہ کہول اہل الجنہ من الاولین والآخرین الا النبیین والمرسلین لا تخبرہما۔ اے علی یہ دوویں جنے ابو بکر تے عمر اے جنت دیاں بزرگاں دے سردار، اے ابو بکر تے عمر اے جنت دیاں بزرگاں دے سردار، من الاولین والآخرین، اولین دے بھی یہی سردار، آخرین دے بھی یہی سردار، الا النبیین والمرسلین، نبی و رسول کڈ کے باقی ہر ایک دے سردار، ہر بزرگ دے سردار ابو بکر تے عمر۔ کون ابو بکر تے؟ اس واسطے سنی تیرے عقیدے بھی سلام ہے، تیری عقیدت بھی سلام ہے۔ تو حضور دے صحابہ دا بھی نوکر ہے، تو حضور دی آل بیت دا بھی نوکر ہے، حضور دی آل بیت دا بھی نوکر ہے، اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل بیت اطہار آئے۔ کتنے یہ لوگ افضل و اہلن، میں حدیث پڑھن لگا، میں قربان جاما نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام، یہ لوگ کتنے افضل و اعلیٰ۔ مجمع الزبائد پردہ پیا، باب فضائل حسنین کریمین پردہ پیا، اثر یا عشاء دا وقت ہے، حضرت امام حسن امام حسین سرکار نماز پڑھا رہے، حضور سجدے دی اندر امام حسن حسین حسنین کریمین طیبین طاہرین نیرین منورین قمرین، آپ دی کمر مبارک تے سوار ہو گئے، سجدہ لمبا ہو گیا، سجدہ لمبا ہو گیا۔ اچھا نعت خان نقیب حضرات خطیب حضرات انہوں انج پڑھ دے، 70 تسبیحاں ہوئی پڑھیاں گئیاں، سبحان ربی الاعلیٰ 70 واری پڑھیا گیا، 71 واری پڑھیا گیا، 72 واری پڑھیا گیا، 73 دفعہ پڑھیا گیا۔ ابو ہریرہ فرماؤندے اساں پیچھے نماز پڑھ دے پیاں، دل میں خیال گیا کہ کدھر سرکار دی روح تے نہیں برباد کر گئی، اج نماز ایڈی لمبی ہو گئی۔ ابو ہریرہ فرماؤندے جوں ہی اولو دیا سر اٹھایا نا، حیران بھی ہوئے تے قربان بھی ہوئے، با حسن حسین تواڈیاں بلندیاں تو صدقے جائیے، اے اج سجدہ تواڈے واسطے لمبا ہو رہے ہیں۔ اچھا ایتھے روک کے تے کسی اور نو نہ پوچھ لئیے، چلیا تو آدھائیں نماز وچ نبی دا خیال آ جائے تے نماز نہیں ہوندی کی؟ نماز وچ نبی دا خیال آ جائے تے نماز نہیں ہوندی تے دس نا جدو 73 تسبیحاں حضور پڑھیاں تے نبی دے خیال وچ حسنین کریمین دا خیال نہیں ہونا، نبی دی نماز وچ حسنین کریمین دا خیال نہیں ہونا، تے امتی دے خیال وچ امتی دی نماز وچ نبی دا خیال آ جائے تے نماز نہیں ہوندی، تے جے نبی دے خیال وچ نبی دی نماز وچ امتی دا خیال آ جائے تے امتی بھی پھر حسنین کریمین۔ اچھا آپ اپنی مرضی نال اترے دوسرا سجدہ تشہد نماز مکمل چھ منگویاں شروع ہوئیاں، اج نماز وچ کی ہویا ہے، کیویں ہویا ہے، کس طرح ہویا ہے، نماز ہوئی ہے یا نہیں ہوئی، جدو اے آواز سرکار دے کن مبارک تک پہنچی، حضور فرما ایھا الناس آؤ میرے نیڑے میں دساں، پریشان نہ ہو، اے آج سجدہ لمبا کیوں ہے؟
ایھا الناس الا اخبرکم بخیر الناس، جنہ دی وجہ تو سجدہ لمبا ہویا ہے کائنات دی اندر ہی بہترین صحابہ سونا کون؟ حضور فرمایا قال الحسن والحسین، ایک میرا حسن ہے دوسرا میرا حسین۔ اور صحابہ خاموش، پتہ چل گئے حسنین کریمین دی وجہ تو ایک معاملہ ہو جائے۔ تو حضور فرمایا پتہ ہے کہ میں افضل جدن و جدتن، یہ نانکیوں بھی افضل ہوں، یہ دادکیوں بھی افضل، انہاں دا نانکا بھی افضل ہے، انہاں دا جدن و جدتن، یہ نانکیوں بھی افضل دادکیوں بھی افضل، کہ میں جدو ہو ما فی الجنہ، میں انہاں دا نانا جنتی، و جدتو ہو ما فی الجنہ، انہاں دی نانی خدیجہ جنتی، ابو ہو ما فی الجنہ، انہاں دا باپ علی جنتی، امو ہو ما فی الجنہ، انہاں دی ماں فاطمہ جنتی، اماں ہو ما فی الجنہ، انہاں دے چاچا جعفر ابی طالب وہ بھی جنتی، اماں تو ہو ما فی الجنہ، انہاں دی پھپھی امہ ہانی بنت ابی طالب وہ بھی جنتی، خالو ہو ما فی الجنہ، انہاں دے ماموں قاسم عبداللہ ابراہیم وہ بھی جنتی، خالاتو ہو ما فی الجنہ، انہاں دیاں خالہ زینب رقیہ ام کلثوم وہ بھی جنتی، ہو ما فی الجنہ، اے آپ ہی تمہیں جنتی، ومن احبہ ہو ما فی الجنہ، جڑا انہاں نال پیار کرن والے وہ بھی جنتی ہے، ومن احبہ ہو ما فی الجنہ، جڑا انہاں نال پیار کرن والے، جڑا انہاں نال پیار کرن والے وہ بھی جنتی ہے۔ میں قربان جاواں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام